تے بے نیازا ہن بہہ گئے نیں، بھاویں جیڈی وی شدت دی حبس ہے، پر اج خالی نہ موڑیں۔ هم الجلساء لا یشقی جلیسهم۔ حضور فرمائے، بہن والے بدبخت نہیں ہوندے، کوئی بدبخت وی آوے، اللہ اس نوں وی نیک بخت۔ میں او وعظ کر رہیا جیہڑا ہزاراں دے مجمع چ کریندا ہے۔ سبحان اللہ آکھسیں تے میں کریساں۔ مولا علی پاک آون پئے، آپ دا قد مبارک بظاہر چھوٹا ہا۔ سائیڈ تے صدیق پاک، ہک سائیڈ تے عمر پاک، انہاں دوواں سوہنیاں دے قد لمبے ہن۔ صدیق پاک دا قد بظاہر چھوٹا ہا۔ عمر پاک پئے آہدن، یا علی انت بیننا کالنون فی لنا۔ پاک علی، توں تاں ساڈے درمیان انج پیا لگنا جیویں لنا دے وچ چھوٹا جیہا نون دا ڈنڈا ہووے۔ بھئی سرے تے لام ہی لما لکھیندا ہے، الف ہی لمبی۔ لنا دے وچ لام ہی لمبا، ایدوں الف ہی لمبی، درمیان چھوٹا جیہا ڈنڈا تے اُتے نقطہ۔ توں تاں اوہ نون والا ڈنڈا ہویا چھوٹا جیہا۔ علی پاک فوراً فرمایا، لولا النون لکان لا، وچوں نون کڈھو، باقی رہندا لام الف لا، جیہدا معنی کجھ نہیں، میرے بغیر تساں ہی کجھ نہیں جے۔ میں نعرہ حیدری۔ تقریر دا مقصد ہوندا ہے آون والا کوئی جھولی اچ پاوے۔ تے انشاءاللہ بھائی فیصل خان دے ابے دی روح وی خوش ہوسی۔ اگاں ٹر جے سبحان اللہ آکھیں۔ جیہدی آواز اچی آئی، میرے سمیت 15 سال زندگی ودھ۔ ہر برائی چھوڑ ونجے۔ ایہہ تساں کوئی ساڈے اُتے کرم نوازی کرو۔ ہک دینہہ جوں ناشتہ لیٹ ہو گیا تے تلڑ لے کے سوانی دیاں پسلیاں بھنی بیٹھا۔ میں تاریخ تے جاونا تے لیٹ چا کیتا ای، اگوں ہن آواز پے گئی تے میں تاں مڑ رج گیوں، میرا تاں کیس غلط ہو گیا۔ میں دفتر جاونا تے ہن انکوائری ہوونی، او کیوں لیٹ کیتا ای ناشتہ؟ او کدی ایہہ ہی پچھیا ای جو ناشتہ چائی امنی، فجر دی نماز ہی پڑھی؟ اج تاں ایہو چشتی دی جھولی اچ خیرات پاؤ چا۔ او کے منگوں ہے؟ میں کہا کوئی بنے کلے پٹھے بہوں نہیں منگدا۔ ایہو جھولی اڈی بیٹھا تے منگدا ایہو ہاں جو ماواں بھیناں تے ونج کے پابندی لا بھئی چشتی آ گیا ہے، فجر دی نماز پڑھ کے آٹا گنھنا ہے، قرآن دی تلاوت کر کے روٹی پکاونی ہے، درود پاک پڑھ کے دسترخوان تے کھانا لاونا ہے۔ جے اولاد تیرے قدم نہ چمے، چشتی دا نام وٹا دے۔ سبحان اللہ۔ کریندا میں۔ سبحان اللہ آکھسو تے مدد۔ جے میریاں ماواں بھیناں تائیں آواز اپڑدی پئی ہووے تے او ہی چشتی دی جھولی اچ خیرات پاون۔ او کے منگوں ہے؟ میں کہا منگدا ایہو ہاں، میری اماں، اے جو ہن سوانی مرد رل کے سویر نال بال نوں پینٹ بشرٹ اچ پیک کریندے نے۔ مڑ کوئی ٹاکی جئی لئی ودے نیں، اوہدے گل اچ گھت تے چنگی طرح گوگو نہیں ہونا۔ مڑ لدنا موٹر سائیکل تے۔ میں کہا کیہدے؟ جنہیں انگلش میڈیم سکول سٹے۔ میں کہا ہک نوں تاں قرآن دے درس اچ بخشش جوگا ہی سٹی ونجو۔ چلو تواں چا فیصلہ دیو۔ ماں دی قبر تے ونج کے تے پتر 12ویں دی انگریزی دی کتاب پڑھے، نال آکھے، اماں میں تینوں ایف اے دی انگلش دی کتاب بخشی۔ بخشی پوسی؟ کوئی نہیں۔ تے جے ایہدے برعکس 8-9 سال دا بچہ توتلی زبان نال بسم اللہ چا پڑھے۔ بے نیاز فرماندا، انہ من سلیمان و انہ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ فرماندا ہوسی، پیارے فرشتیو، میری بندی نوں تساں عذاب دے رہے، میں تینوں کجھ نہیں آکھیا۔ اج ایہدا پتر مینوں رحمان رحیم آکھے، میں عذاب دیواں، میری رحمت گوارا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ او چشتی کے لانا ای؟ میں کہا لانا لونا کوئی نہیں، میں خیرات منگوں۔ او کے منگنا ہے؟ میں کہا بال بولن لگے، اونوں آکھ بیٹا، الف اللہ، بے بندہ، میم محمد، کاف قرآن، چھوٹا کاف کعبہ، میم مدینہ منورہ۔ بال نوں پتہ لگے میں کافر دے گھر نہیں جمیا، نبی دے غلاماں دے گھر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اے ہن پڑھائیندے ودے نیں۔ الف انار، بے بکری، کاف کتا، لام لوٹا، جیم جتا، ہے حقہ۔ اے منتاں من من کے پتر لے آنی، لوٹے کتے تے حقے تے جتے پکاون والا۔ کوئی تاں سانوں خیرات دیو چا۔ جے کوڑا تے مینوں گوگو دے، جے سچا ہاں تے کجھ ساڈی جھولی اچ۔ سبحان اللہ۔ سبحان اللہ آکھسے تے مگر۔ ایہہ جتے کتے حقے لوٹے پکوا کے سواد تے لئی بیٹھے ہو۔ فیس بک دے اُتے جو پتر وائرل ہویا پیا ہے، اماں شودی سد سد، اخیر زمین جنبد نہ جنبد گل محمد، زمین ہل گئی اے، گل محمد مجال اے جو ہٹے۔ مڑ مرن توں بعد اماں فوت ہو گئی اے، پھڑاکے سٹیندا اے، اماں بہوں چنگی آہی۔ کتیا، جو جیندیاں اوہدا نوں بنیا، مرن توں بعد بنے۔ سبحان اللہ۔ چس تاں تاں جو جیندیاں ماں پیو دا۔ رناں دے آکھے لگ کے ماواں نوں دھکے دیندے نیں۔ بس یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، مسلک حق اہل سنت۔ پڑھنیاں نال ہی میں پنج حدیثاں، جے سبحان اللہ آکھے تاں۔ لیکن پہلے میں تیرے نال نبیڑ لواں۔ دوبارہ اللہ کرے تے مینوں منہ کرن دی عادت ہی نہ پوے، باہروں باہروں سر لائے جاواں۔ اج تاں ہن سدیا نہیں، پچاونا تاں پوسی۔ سالیاں جو آ گئیاں، سس سوہرا آ گئے۔ مڑ شودا لدیا ودے۔ حلوہ، ماناں، زردہ، پلا، دیسی ککڑ، ونجن لگیاں ہک ہک سوٹ نال 500-500۔ ایہہ سالیاں مالیاں آئیاں بہناں، بیوی دیاں بہناں، تے انہاں دے واسطے 5-10 ہزار تے پانی چا پھیریا ای، ماں نوں 100 روپیہ دوائی دا نہیں۔ سبحان اللہ۔ اچھا، کدی سوچیا ہے بھئی سوانی دے رشتہ دار آئے تاں توں 10 ہزار نوں پھیرا تے دتا ہے، تے جے اس گھر والے دا ماں پیو آ ونجے تے مڑ کرم آلی اوہدے آون توں پہلوں بوچھن نال سر بنھے۔ اتھوں ذرا غور چا کریں آ، رن مریدا، کدے ماں نوں ہی راضی کر گھتیا، ایہو رناں راضی کر۔ سبحان اللہ۔ واہ چشتی صاحب واہ۔ ویندے ہو یا باہندے ہو؟ آ میں حدیث پیش کراں، کلیجہ ٹھر جاوے۔ شاید زندگی اچ پہلی واری سندا پیا ہوسیں، میرے کولوں سنی ہوسی آ۔ جے سبحان اللہ آکھسیں تاں میں سنی۔ خدا دی قسم ہے، جنت اچ جتنی روشنی ہونی ہے، فاروق اعظم پاک دے چہرے دی روشنی۔ میں قسم چائی بیٹھا، بس آخری دو حدیثاں پڑھدا پیاں۔ 15-20 منٹ دا وعدہ تے ادھے گھنٹے توں ٹپے بیٹھے جو میں چس آئی بیٹھے، میں لینا والی دان ہے۔ ایہہ دو حدیثاں تاں سنو چا۔ حضرت عمر پاک اپنے دور خلافت وچ، ذرا توجہ کریا ہے، میرا انداز ہے کہ بھئی سادی گل کر رہی، ذہن وچ تراوت ہو گئی تے مڑ توں علمی گل چا کیتی۔ حضرت سوہنے علی پاک دی پاک ذات نوں پتہ لگا جو حضرت عمر پاک اپنے دور خلافت وچ پتر نوں 500 دتا ہے تے حسن حسین پاک نوں ہزار ہزار۔ جداں علی پاک نوں پتہ لگا نا، آپ فرمایا، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو یقول سراج اہل الجنۃ عمر، کہ علی پاک فرمایا، میں رسول پاک کولوں خود سنیا ہا، حضور فرمایا، جنت جتنی روشنی ہوسی، فاروق اعظم دے چہرے دی روشنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اج تاں ملاں قبر اچ عہد نامہ نہیں رکھن دیندے۔ توجہ میرے لفظاں تے۔ ملاں جی، عمر پاک دیاں شاناں نوں منینا ہے تے عمر پاک وصیت کیتی آہی کہ میں علی پاک کولوں حدیث لکھوائی ہے، اے حدیث میرے کفن اچ رکھیا ہے، قیامت والے دن رب پچھسی، عمر چوکھیاں نیکیاں کیتیاں نی؟ ہتھ جڑیساں، میریاں نیکیاں تاریاں توں ودھ ہن، پر مینوں نیکیاں دا مان نہیں، تیرے نبی دی آل جنت the tax دتا۔ توں عہد نامہ نہ رکھاون دیویں۔ عمر پاک اپنے سینے تے قبر اچ وعدہ کیتا ہا، وصیت کیتی ہا جو حضور دی حدیث لکھ کے میرے سینے تے رکھے۔ لیکن جیہڑا جملہ میں دیونا ہے، سبحان اللہ آکھسو۔ اچی آواز۔ مال دی خیر، عزت دی خیر، ذہن دی خیر، برکت دی خیر۔ ہک دینہہ اچانک جنت دی روشنی ودھ ونجی۔ ہائے ہائے۔ جنتیاں کولوں، فرشتیاں سوہنیاں جنتیاں کول، جنتیاں نے فرشتیاں کول پچھنا ہے بھئی روشنی کیوں ودھی ہے؟ اے ذرا حدیث غور نال سنو چا۔ حدیث تاں کجھ ادب کری۔ فرشتیاں کولوں جنتیاں پچھنا جو روشنی کیوں ودھی ہے؟ ہائے ہائے ہائے۔ فرشتے آکھسن، ہذہ فاطمۃ و علی قد ضحکا و اشرقت الجنان من نور ضحکہما۔ فرمایا، خاتون جنت پاک تے علی پاک جنت دے محل اچ بہہ کے کسے گل تے مسکرائن، حضور دی بیٹی دے ہسن نال نور دیاں لاٹاں نکلیاں، جنت دی روشنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پاک حسین، پاک حسن پاک تہاڈے قدماں دی دھول نوں وی کروڑ۔ حق بندا ہوسی میرا سبحان اللہ۔ اچی آواز۔ اے حدیث دل دی تختی تے لکھیں، میری خوش بختی ہے، خیر، جو میں الحمدللہ قدر داناں دے سامنے بیٹھا اور سلوڑے والی قوم نہیں، حدیث سن کے خوش ہونا۔ یہ جیہڑے مجتہد آہندے نا، جنت میں جائیں گے، حضرت علی پاک کے ہاتھ سے حوض کوثر کا پانی پیئیں گے۔ میں آکھیا، مجتہد صاحبا، اج چشتی دی وی گل ہک پچاون، جے جگرا ہے تے مڑ سن۔ جنے کیا، میں کہیا جس حوض کوثر دا قوم نوں لالچ دینا ایں، اے حوض کوثر حضرت عثمان غنی پیسیاں نال خریدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او میری سلوڑیاں والی قوم۔ سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان کیتا ہا کہ یہودی دے قبضے چوں جیہڑا اے بئر رومہ خرید کے مسلماناں واسطے وقف کرے، میں جنت دا چشمہ اونوں ایہدے بدلے چ دینا۔ سبحان اللہ۔ تے مولوی جی، حضور دے غلاماں نوں اے وی سنا چھوڑیا کرو جو حضرت عثمان غنی پاک نے باقاعدہ حوض کوثر دا چشمہ پیسے دے کے خریدیا۔ اچھا، اگاں ٹرو۔ اے جنت البقیع شریف۔ سبحان اللہ۔ جنت البقیع شریف جتھے خاتون جنت پاک دفن ہن۔ ہک تے تہاڈی توجہ کونی، میں ایڈیاں گلاں، میں نہیں معلوم ہوندا، میں قبرستان وچ گلاں سٹیندا بیٹھا میں، ٹھیک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سدیا تے مڑ سچی موتی وی سنے۔ جنت البقیع شریف جتھے حضرت امام حسن پاک دا مزار ہے، خاتون جنت پاک دا مزار ہے، امام محمد باقر پاک دا مزار ہے، اے ساری جگہ خاتون جنت پاک دی، حضرت عثمان غنی پاک دی زر خرید تے ملکیت ہائی۔ تے جے انہاں دی خلافت برحق ہوئی نے، تے اماں دی تے قبر ہی اتھائیں ہے، کے فتوے لیسے؟ سبحان اللہ۔ اور سنو، تہاڈی میری بخشش دا جملہ میں پیا دینا۔ کیا نکاح دے گواہ مومن نہ ہوون تے نکاح نہیں ہوندا؟ تے خدا دی قسم ہے، خاتون جنت پاک دے نکاح دے گواہ حضرت سوہنے صدیق پاک ہے، نہیں تے سوہنے علی۔